اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 22واں پارہ، سورہ الاحزاب دی 31ویں آیت مبارکہ۔ تے تہاڈے وچوں جیہڑی اللہ تے اوہدے رسول صلی اللہ علیہ وسلم دا آکھا مندی رہون گے تے چنگے عمل کردیاں رہون، تاں اسیں اوہناں دا ثواب وی اوہناں نوں دونا دیاں گے تے اساں اوہناں لئی جنت وچ عزت والی روزی تیار کر دتی ہوئی اے۔ 32ویں آیت چ فرمایا، اے پیغمبر دی بیویو، تسیں عورتاں وچوں کسے اک وی ورگی نہیں ہو۔ جے تسیں نیک پاک رہنا چاہندیاں ہو، تاں مرداں نال لوڑ مندی گل کرن وچ نرم آواز نہ رکھا کریو۔ بھئی جیہندے دل وچ خرابی دا روگ اے، کتے اوہ لالچ کرن لگ پوے تے ہمیشہ شک تے لچک توں بچدیاں ہویاں گل کرنا۔ 33ویں آیت چ فرمایا، تے آپدیاں گھراں وچ سکون نال ٹھہرے رہنا تے پچھلی جاہلیت وانگوں بناؤ سنگار دا وکھالا نہ کرنا تے نماز دی پابندی کرنا تے زکوٰۃ دیندے رہنا تے اللہ تے اوہدے رسول صلی اللہ علیہ وسلم دے حکم اتے چلدیاں رہنا۔ بس اللہ ایہو ہی چاہندا ہے۔ رسول صلی اللہ علیہ وسلم دے گھر والیو، تہاڈے توں ہر قسم دے گناہ دا میل تے شک دی خرابی دی دھوڑ تیکر ہٹا دیوے تے تہانوں پوری صفائی ستھرائی دے کے پوری طرح نیک پاک کر دیوے۔ صدق اللہ۔